کو گرمانے کی آپ بھی کوشش کریں گرم ہونے کی. تو میں 2-3 منٹوں میں آپ کے سامنے 2-3 جملے پیش کروں گا. جملہ میں پڑھا گا. ساڈی حرمین شریف دے نال محبت کیوں ہے تے لوکاں دی حرمین شریف فین دے نال مخالفت کیوں ہے میں بتا دوں. اس واسطے ساڈی محبت انج دی ہے کہ اوتھے میرے آقا دے یار واسطے نے. انہاں دی مخالفت یہ ہوئی ہے کہ اوتھے بھی میرے آقا دے یاراں نوں ایتھوں کڈیا جائے. توجہ سے سماعت فرمائیے گا. جملہ میں پڑھا گا. جنہیں گاں دا دودھ پیتا ہے وہ نہیں بولے گا, جنہیں ماں دا پیتا ہے. جملہ سن کے محبت دے نال ہتھاں نوں لہرا کے کہے گا سبحان اللہ. کیوں نہ کہندا جاواں واللہ میرا دین تے ایمان صحابہ, واللہ میرا دین تے ایمان صحابہ, محبوب نبی پاک دے ذیشان صحابہ. دوبارہ پھر پڑھا گا. پیدائشی گونگا کوئی نہیں بولے گا. آپ کی آواز میرے کانوں تک آئی لیکن سٹیج سے آواز نہیں آئی. دوبارہ پھر پڑھا گا. ہر زبان سے نکلے گا سبحان اللہ. واللہ میرا دین تے ایمان صحابہ, محبوب نبی پاک دے ذیشان صحابہ, محبوب نبی پاک دے ذیشان صحابہ. تاکہ در سال تعارف دے وکیل, تاکہ در سال تعارف دے وکیل, اسلام دی سچائی دی اصحاب دلیل, اسلام دی سچائی دی اصحاب دلیل, اسلام دی سچائی دی اصحاب دلیل. سارے نبی پاک تو ہو قربان صحابہ, سارے نبی پاک تو ہے قربان صحابہ. واللہ میرا دین تے ایمان صحابہ. آپ بھی پڑھیے گا, کہہ لیجئے گا واللہ میرا دین تے ایمان صحابہ, محبوب نبی پاک دے ذیشان صحابہ. اور میرے جملے کا کلام کا آخری جملہ کہنا پڑے گا. کیوں نہ کہندا جاواں توجہ توجہ. دیوی خیا کر دے جنادا, تنگناد دلیل دیوی خیا کر دے جنادا. افسوس شرم کر دینا انسان انہاں دا, افسوس نہ انسان شرم کر دے انہاں دا. کیتا ہے فقط کفر دا نقصان صحابہ, کیتا ہے فقط کفر دا نقصان صحابہ. محبوب نبی پاک دے ذیشان صحابہ, محبوب نبی پاک دے ذیشان صحابہ. واللہ میرا دین تے ایمان صحابہ. واللہ پیدائشی گونگا کوئی نہیں بولے گا. آخری مرتبہ بلند آواز سے پڑھیے گا. لوگاں نوں پتہ چل جائے میرے آقا دیا یارا دیے, میرے آقا دیا یارا دا ذکر ہو رہا ہے تے سنن والے اجے بیدار نے. کہنا پڑے گا واللہ میرا دین تے ایمان صحابہ, واللہ میرا دین تے ایمان صحابہ, محبوب نبی پاک دے ذیشان صحابہ.